الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا هادی لہ واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وقال اللہ تبارک وتعالی فی مقام آخر انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا اج دل تے ہاتھ رکھ سچ سچ دس اج دل تے ہاتھ رکھ سچ سچ دس ہے مسلمان دا مطلب کیا اج دل تے ہاتھ رکھ سچ سچ دس ہے مسلمان دا مطلب کیا جے حب نبی نہیں سینے وچ ود سلفی ایمان دا مطلب کیا اج دل تے ہاتھ رکھ سچ سچ دس اج دل تے ہاتھ رکھ سچ سچ دس ہے مسلمان دا مطلب کیا جے حب نبی نہیں سینے وچ ود سلفی ایمان دا مطلب کیا ود ہندوستانی ٹھیکا سے اتنے نقصان دا مطلب کیا وت ہندوستانی ٹھیکا سے اتنے نقصان دا مطلب کیا جے اج بھی پاک نبی دی عزت محفوظ نہیں وت پاکستان دا مطلب کیا انتہائی قابل احترام معزز سامعین اکرام دوستو بزرگوں بھائیو اللہ تعالیٰ دی کتاب قرآن مجید فرقان حمید دے وچوں
میں نا چیز طالب علم نے جو آیت مبارکہ تساں احباب دے سامنے تلاوت کیتی ہے، دعا ہے اللہ رب العالمین میں نا چیز طالب علم نو اس آیت مبارکہ دا صحیح معنی اور مفہوم تساں احباب تک پہنچان دی توفیق عطا فرمائے۔ میرے سمیت اللہ رب العالمین تساں سب احباب نو سنا کے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے، اور اللہ رب العالمین میرا ایتھے آنا تساں احباب دا آنا، میرا سنانا تساں احباب دا سننا اپنی بارگاہ عالیہ اندر قبول و منظور فرما کے میری اور تہاڈی زندگی واسطے ذریعہ نجات بنائے۔ احباب دی وقار، میں نا چیز طالب علم نے تقریباً 1.5 ماہ تو تساں احباب دے سامنے اہل بیت اطہار دا تذکرہ شروع کیتا ہویا ہے، اور دوسرا خطبہ جمعہ میں پچھلے خطبہ جمعہ دے اندر چند انمول موتی سیرت سیدہ عائشہ صدیقہ طاہرہ مطہرہ زکیہ مزکیہ محدثہ مفتیہ رضی اللہ عنہ دے حوالے دے نال تساں احباب دے سامنے پیش کیتے ہیں۔ آج بھی میں انشاءاللہ العزیز اللہ تعالیٰ دی خاص توفیق اور فضل و کرم دے نال تساں احباب دے سامنے چند اہم پہلو پیش کرنا چاہتا ہوں۔ ہر بندہ مسلمان بندہ اللہ رب العالمین دے کولوں ہر نماز دی ہر رکعت دے اندر اللہ تعالیٰ دے کولوں دعا کردا ہے، او نماز فرض ہوئے، نماز نفل ہوئے، نماز سنتا ہون، نماز عید ہوئے، نماز کوئی بھی نماز ہوئے، ہر نماز دے اندر ہر رکعت دے اندر ہر مسلمان بندہ امام ہوئے چاہے مقتدی ہوئے، ہر بندہ اللہ تعالیٰ دے کولوں ایک دعا کردا ہے، اہدنا الصراط المستقیم، اے پروردگار عالم اتنی محنت کر کے اپنا کام کار چھوڑ کے معاملات چھوڑ کے تیرے گھر دے اندر آیا ہاں، ایک سوال ہے میرا، اہدنا الصراط المستقیم، اے مالک و مولا مینوں سیدھی راہ تے چلن دی توفیق عطا فرما، اے اللہ صراط مستقیم عطا فرما۔ ایتھے تے ہر بندہ ہی صراط مستقیم دا دعویٰ کردا ہے، جینوں پوچھو او کہندا میں ہی ہدایت تے ہاں، جینوں پوچھو او کہندا میرے تو وڈا صراط مستقیم والا ہو ہی کوئی نہیں سکدا، جینوں پوچھو او کہندا میرے تو صحیح مسلک کسے اور دا ہو ہی نہیں سکتا، مسلک ہی ساڈا سچا ہے، بات ہی ساڈی سچی ہے، میں جو کہہ رہا او سچا ہے۔ اے پروردگار سانو اے جواب چاہیدا ہے، ہدایت دی راہ کس طرح ملے گی؟ ہر رکعت دے اندر سوال کرن والے ہو، اللہ رب العالمین نے تہاڈی اور میری دعا دا جواب پہلے سپارے دے اندر اللہ کریم نے آخر دے اندر اس دا جواب ارشاد فرمائے۔ اللہ رب العالمین نے اس امت نو سمجھایا، او ہدایت دیاں دعاواں کرن والے ہو، او ہدایت دے پیچھے چلن والے ہو، او صراط مستقیم دا دعویٰ کرن والے ہو، اتنی دیر تک تساں ہدایت تے نہیں آ سکدے، اتنی دیر تک تساں صراط مستقیم تے نہیں چل سکدے، اتنی دیر تک کسے انسان دی بات سچی نہیں ہو سکدی، اتنی دیر تک کسے انسان دی بات دلیل نہیں بن سکدی، اتنی دیر تک کوئی بندہ ہدایت دی راہ تے نہیں چل سکدا۔ کتنی دیر تک؟ اللہ تعالیٰ دا قرآن ذرا توجہ کرنا، اللہ رب العالمین نے قرآن کریم دے اندر اعلان فرمائے، فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا، او ایمان والے ہو اگر ہدایت دی راہ دے اوتے چلنا چاہندے ہو، اگر چاہندے ہو صراط مستقیم مل جائے، اگر چاہندے ہو تہاڈی بات تہاڈی گل سچی ہو جائے، فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمنتم به فقد اهتدوا، اپنی طرفوں بات نہیں، اللہ تعالیٰ دا قرآن ہے۔ اللہ فرماندا ہے اگر چاہندے ہو ہدایت نصیب ہو جائے، اگر چاہندے ہو سیدھی راہ مل جائے، صراط مستقیم مل جائے، اگر چاہندے ہو تسی سچے بن جاؤ، فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا، اپنا ایمان ایسا بناؤ جیسا صحابہ و صحابیات دا ایمان
اپنا چلن ایسا بناؤ جیسا چلن صحابہ اور صحابیات دا. توجہ میری طرف کرنا. اللہ تعالی دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام دی سیرت اپنان دے نال انہاں دی سیرت دے مطابق زندگی بسر کرن دے نال ہدایت دی راہ نصیب ہوئے گی, ہدایت ملے گی. توجہ کرنا. میں تساں حباب دے سامنے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی بیٹی میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زوجہ محترمہ آپ دی گھر والی میری اور تواڈی ماں ہر مومن دی ماں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا. کون عائشہ؟ طاہرہ مطہرہ عائشہ. کون عائشہ؟ زکیہ مزکیہ عائشہ. کون عائشہ؟ مفتیات محدث عائشہ. کون عائشہ؟ جدی پاکیزگی دا اللہ گواہ. کون عائشہ؟ جدی پاکیزگی دا قرآن گواہ. کون عائشہ؟ جتنی دیر تک قرآن مکمل نہیں ہوندا جتنی دیر تک میری اور تہاڈی ماں دا ذکر نہ کیتا جائے. آؤ لوگوں, سیدہ عائشہ صدیقہ رضی اللہ عنہا نبی علیہ الصلوۃ والسلام دے عقد نکاح دے اندر آپ صلی اللہ علیہ وسلم دے گھر دے اندر نبی علیہ السلام دی زندگی دے نال 9 برس بیتے. 9 برس دی زندگی آپ صلی اللہ علیہ وسلم دے نال گزاری. ماں عائشہ دا شب و روز اللہ دے پاک پیغمبر دے نال گزر دے. میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی خلوت و جلوت دی گواہ عائشہ. توجہ کرنا. سیدہ عائشہ نبی علیہ السلام دے نال 9 سال گزارے. آپ صلی اللہ علیہ وسلم دے عقد اور نکاح دے اندر 9 سال دا عرصہ تقریباً گزاریا. سیدہ عائشہ رضی اللہ عنہا 18 سال دیاں ہویاں اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے دنیا فانی نو چھوڑ دیتا. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم جدائیاں پا لئیاں. اللہ دے پیغمبر تے وفات پاک آ گئی. سیدہ عائشہ 18 سال دی عمر دے اندر بیوہ ہو گئیاں. توجہ میری طرف. ایک کون امہات المومنین جنہاں دی عزت اور عظمت دا اللہ دا قرآن گواہ. توجہ میری طرف. کیا شان ہے, کیا مقام ہے. اللہ تعالی دا قرآن 22 سپارہ سورہ احزاب آیت نمبر 32. اللہ کریم نے قرآن کریم دے اندر میری اور تواڈی ماں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اور دیگر ازواج مطہرات دی شان تے مقام بیان کیتا. اللہ تعالی دا قرآن ہے. اللہ کریم نے فرمایا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبه مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی واقمن الصلاۃ وآتین الزکاۃ واطعن اللہ ورسولہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اللہ کریم نے قرآن کریم دے اندر اعلان فرمایا اے میرے پیغمبر دیاں گھر والیاں, اے میرے پیغمبر دے اہل بیت, اے میرے پیغمبر دیاں بیویاں, اے میرے پیغمبر دیاں ازواج, تہاڈا شان تہاڈا مقام بڑا اعلیٰ ہے. تہاڈا شان تہاڈا مقام عام عورتاں دے نالوں بالا ہے. تسی عام عورتاں دی طرح نہیں. تہاڈا شان اعلیٰ ہے, تہاڈا مقام اعلیٰ ہے.
ہے تہاڈی عزت اعلی ہے تہاڈا مرتبہ اعلی ہے تہاڈی عظمت تے عفت اعلی ہے توجہ کرنا اللہ تعالی نے قرآن کریم دے اندر اے اعلی عورتاں نو دنیا کائنات دیاں بہترین عورتاں نو دنیا کائنات دے بہترین مرداں دے آداب سکھائے نے اللہ تعالی نے اعلان فرمایا پہلا اعلان اگر تواڈے دروازے تے کوئی کنڈا کھڑکان آ جائے اگر تواڈے دروازے دی کنڈی کھڑکے کوئی بندہ تواڈے دروازے تے آ جائے پیار دی بولی نہیں بولنی محبت دی بولی نہیں بولنی سکون تے اخلاق نال جواب نہیں دینا بلکہ جھڑک کے بڑی زوردار آواز دے نال جواب دینا ہے کیوں بھلا کیوں اس وجہ تو کیونکہ اگر تساں پیار دی بولی بولی اگر تساں محبت دی بولی بولی ہو سکدا ہے تساں عورتاں دی محبت دے اندر کوئی بندہ دیوانہ ہو جائے ہو سکدا ہے تواڈے پیار دے اندر کوئی بندہ دیوانہ ہو جائے اے حکم ماں عائشہ صدیقہ رضی اللہ عنہا آپ صلی اللہ علیہ وسلم دیاں دیگر ازواج مطہرات نو ہویا لیکن پیغام اور سبق تمام مسلماناں دیاں عورتاں نو دتا گیا جدوں بھی تواڈے دروازے تے کوئی بندہ آ کے تواڈا دروازہ کھڑکٹاوے آرام دے نال پیار دے نال جواب نہیں دیونا بلکہ سختی دے نال جواب دیونا ہے اے پہلی بات ہے پہلا پیغام محبت بھری بولی نہیں بولنی اج دے معاشرے تے بات فٹ کراں تے اس طرح بن دی ہے اگر رانگ نمبر تو تواڈے گھر دے ٹیلی فون تے کسے دا فون آ جائے تواڈے گھر دے موبائل تے کسے دی کال آ جائے تواڈے گھر دے نمبر دے اوتے کسے انجان بندے دی کال آ جائے غیر محرم دی کال آ جائے تے اس بندے نو پیار دے نال ہیلو نہیں کرنا بلکہ غصے دے نال بولنا ہے تاکہ تواڈی محبت تے پیار دا دیوانہ نہ ہو جائے اے پیغام دتا جا رہا ہے اے پیغام اور سبق سنایا جا رہا ہے میری اور تواڈی ہر ماں نو میری اور تواڈی ہر بہن نو میری اور تواڈی ہر بیٹی نو ہر عورت نو ہر مسلمان عورت نو اے پیغام دتا جا رہا ہے پہلا پیغام دوسرا پیغام وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ اپنے گھراں دے اندر رہنا ہے عورت دا معنی اے ہے کہ اپنے گھر دے اندر قرار پکڑے عورت دا معنی بازار دی زینت نہیں عورت دا معنی کسے ہور دے گھر دی زینت نہیں بلکہ اپنے گھر دی زینت ہے عورت دا معنی دکاناں دی زینت نہیں عورت دا معنی سان بورڈاں دی زینت نہیں عورت دا معنی لوگاں دے منہ دے نال وکھانا نہیں بلکہ عورت دا معنی پردہ ہے عورت دا معنی گھر دے اندر قرار پکڑنا ہے لیکن آج تیرے میرے معاشرے دے اندر آج اے چیزاں ختم ہو چکیاں نے ولا تبرجن تبرج الجاہلیہ جاہلیت دی طرح نہیں پھرنا جاہلیت دے رسم و رواج نہیں اپانا نے توجہ میری طرف عورت دا میں نہ گھر وچ قرار پکڑنا عورت دا میں نہیں پردہ ایک عورت میرے پیغمبر دے کول آئی ہے آ کے عرض کرن لگی یا رسول اللہ عورت دا میں نہ گھر دے اندر ٹھہرنا ہے عورت دا میں نہ گھر وچ قرار پکڑنا ہے یا رسول اللہ اساں باہر جانا پے جے مجبوری دی حالت دے اندر پھر کی کرنا چاہیے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جدا مجبوری دی حالت دے اندر اپنے گھراں وچوں باہر نکلو جدا مجبوری دی حالت دے اندر اپنے دروازے دی دہلیز تو باہر قدم رکھو اس ویلے تہاڈا محرم تہاڈے نال ہونا چاہیے یعنی کہ تہاڈا بیٹا تہاڈا گھر والا تہاڈی اولاد تہاڈا کوئی بھی بھائی تہاڈا ماموں تہاڈا چچا تہاڈا خالو اے تہاڈے نال ہونے چاہیے جس دے نال نکاح نہیں ہو سکدا او نال ہونا دوسرے نمبر تے یا رسول اللہ اساں کی اختیار کرنا ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا پہلی بات یہ ہے کہ گھروں نہیں نکلنا اگر مجبوری دی حالت دے اندر گھروں نکلنا بھی پے جائے پھر چادر تہاڈی اس طرح ہوے کہ زمین تے گھسیٹ دی رہی ہوے چادر زمین تے لگ رہی ہوے کیوں یا رسول اللہ اس وجہ تو کیونکہ مسلمان دی عورت جڑے رستے تو گزر کے جائے اللہ نو برداشت نہیں ہوندا کہ اس مسلمان دی عورت دے قدم بھی قدماں دے نشان بھی اس رستے تے موجود ہون قدماں دے نشان مٹ جان عورت سوال
سوال کرن لگی یا رسول اللہ تساں فرمایا ہے کہ چادر زمین تے گھسیٹنی ہوے چادر زمین تے لگ رہی ہوے اللہ دے پیغمبر ساڈے کولوں تاں ایک ایک چادر ہے یا رسول اللہ ساڈے کول اتنے کپڑے موجود کوئی نہیں اللہ دے پیغمبر جدوں ایک چادر ہے پھر اسی جدوں گزراں گیاں بازاراں وچوں بازار دے اندر گلی دے اندر نالیاں بھی ہوندیاں نے گندگی بھی ہوندی ہے اروڑی بھی ہوندی ہے یا رسول اللہ اگر ساڈی چادر خراب ہو گئی پھر اسی نماز کس طرح ادا کراں گیاں ساڈی نماز کس طرح ہوے گی اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا عورت دا میں نہیں گھر وچ قرار پکڑنا ہے اگر باہر جانا ہے چادر گھسیٹنیا جانا ہے چادر خراب ہو جائے گندی نالی وچ بھی چادر لگ جائے اوتھوں بھی اپنی چادر نو اتے نہیں اٹھانا کیونکہ اللہ گوارا نہیں کردا کسے مسلمان دی عورت دا پیر بھی ننگا ہوئے اج تے منہ بھی ننگے ہوئے پھر دے نے اج تے ادھے دے جسم دے نال ڈانس تے ناچ گانے ہو رہے نے لوگوں میں دور کی جاواں ایک ایک روپے دی ٹافی دی مشہوری دی خاطر سائن بورڈاں دے اوتے بڑیاں بڑیاں تصویراں لائی جاندیاں نے گندیاں ننگیاں عورتاں دیاں تصویراں لائیاں جاندیاں مسلمان دی عزت تباہو اج ٹی وی شو تے اگر کوئی عورت بیٹھ دیئے پرہنا لباس دے نال بیٹھ دیئے جسم دے سارے اعضاء نظر آ رہے ہوندے نے جس عورت نو حکم ہے تو اپنے گھر دے اندر قرار پکڑ جس عورت نو حکم ہے تو اپنے گھر دے اندر رہے او عورت اج بازاراں دی زینت بن گئی ہے جس عورت نو حکم ہے تیرا پیر بھی ننگا نہیں ہونا چاہیے او عورت اج ٹی وی دی زینت بن گئی ہے اللہ اللہ میں قربان جاواں مسلمانوں توجہ کرنا میں اپنی ماواں تے بہناں نو پیغام دینا چاہندا او میری ماں تے میری بہن اللہ دی عزت نو گوارا نہیں ہوندا اللہ کریم نو بات گوارا نہیں ہوندی کہ تیرا پیر بھی کوئی غیر محرم دیکھ لوے اج تو اپنے منہ تو کپڑے اتار کے اج تو اپنے سر تو کپڑے اتار کے دکاناں تے جاندی ہے اے میرا بھرا لگدا ہے اے میرا رشتہ دار لگدا ہے اے ساڈا گوانڈی ہے اے ساڈا ہمسایا ہے اللہ دی قسم ہے سکا چاچے دا بیٹا بھی ہوے میرے پیغمبر نے فرمایا ہے اس تو بھی پردہ کرنا ہے ایک عورت آئی یا رسول اللہ میں اپنے بھائی میں اپنے خاوند دے بھائی کولوں پردہ کراں یا نہیں یعنی کہ دیور کولوں پردہ کراں یا نہیں میرے پیغمبر نے فرمایا ہے الحم الموت دیور موت دی طرح ہے تیرے خاوند دا سکا بھائی ہی کیوں نہیں اس تو بھی پردہ کر لیکن اے خاوند دا بھائی تے دور دی بات اج ہمسایاں تو پردہ نہیں ہو رہا اج دکان دے اندر بازاراں تو پردہ نہیں ہو رہا اج دکانداراں تو پردہ نہیں ہو رہا اج ایک سیٹ دے اوتے پاس تے رکشے تے ویگن تے ہائیس دے اندر ایک سیٹ دے اوتے جڑے ویلے مسلمان دی عورت غیر مرد دے نال غیر محرم دے نال جوڑ کے بیندی ہے اس ویلے کدھر جاندی ہے مسلماناں دی عزت اس ویلے کدھر جاندی ہے مسلماناں دی غیرت مر چکی ہے لوگوں اللہ دے پاک پیغمبر نے فرمایا جدوں نالیاں تو گزرو جدوں گلیاں وچوں گزرو گندگی والی جگہ تو گزرو اس وقت بھی اپنا کپڑا اپنے پیراں تو نہیں اٹھانا کپڑا زمین تو نہیں چکنا یا رسول اللہ کپڑا گندا ہو جائے گا گندے کپڑے نال تے نماز نہیں ہوندی میرے پیغمبر نے فرمایا گندا ہوندا رہے کپڑا جدوں اگوں چلو گیاں اللہ دی ذمہ داری ہے اللہ اس کپڑے نو پاک کر دے گا لیکن تہاڈا پیر بھی ظاہر نہیں ہونا چاہیے مسلمانوں پہلا پیغام امہات المومنین دی سیرت دا پہلا پیغام میری اور تہاڈی ماں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی سیرت دا پہلا پیغام کہ پردہ کرنے عورتاں نے عورتاں با پردہ ہونیاں چاہیدیاں نے عورت نو پردہ لازم ہے آؤ توجہ کرنا میرے پیغمبر دے کول سوال کیتا گیا یا رسول اللہ اگر کوئی عورت خوشبو لا لوے پرفیوم لا لوے کوئی عورت عطر لا لوے میرے پیغمبر نے فرمایا جس ویلے عورت پرفیوم لگائے گی عطر لگائے گی کوئی باڈی سپرے کوئی چیز لگائے گی ایسی چیز جڑی چیز دے وچوں خوشبو ہوندی ہے میرے پیغمبر نے فرمایا او عورت جس
جس ویلے بازار وچوں گزرے گی اس عورت دے بازار وچوں گزرن دے نال جنے جنے لوگاں نو جڑے جڑے بندے نو اس عورت دے نال لگی ہوئی خوشبو مل گئی. میرے پیغمبر نے فرمایا ہے اس عورت دے بارے اس عورت دے نال اس بندیاں دے بارے زنا لکھ دیتا جائے گا, گندگی لکھ دیتی جائے گی. آؤ میریاں ماواں بہناں, تیرا کام نہیں پرفیوماں لانا, تیرا کام نہیں خوشبوواں لانا, تیرا کام نہیں ہار سنگار کرنا, تیرا کام نہیں بازاراں دے اندر پھرنا, گلیاں دے اندر تیرا کام نہیں پھرنا. مسلمان دیاں عورتاں دی پہلی ذمہ داری وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرُّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ. پہلی ذمہ داری یہ ہے اپنے گھر دے اندر بیٹھا رہنا ہے. گھر دے اندر بیٹھ کے کی کرنا ہے؟ چغلیاں نہیں کرنیاں, غیبتاں نہیں کرنیاں, شکوے نہیں کرنے, نہ شکریاں نہیں کرنیاں. اے پروردگار کی کرنا ہے؟ اللہ فرماندا ہے وَأَقِمْنَ الصَّلَاةَ, نماز قائم کرنی ہے. گھر دے اندر بیٹھ کے لوکاں دے گلے شکوے نہیں سننے, غیبتاں تے چغلیاں نہیں کرنیاں. اے مسلماناں دیاں عورتاں نو پیغام دیتا جا رہا ہے, اے عورت تینوں موقع مل چکا ہے, اے موقع ہے تیرے کول کہ گھر دے اندر بیٹھ کے نمازاں ادا کریا کر. میرے پیغمبر دی صحیح حدیث آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے میں جڑے ویلے معراج تے گیا مینوں جنت دی سیر کرائی گئی, مینوں جہنم دی سیر کرائی گئی. میں سب تو زیادہ جہنم دے اندر عورتاں نو ویکھیا ہے, عورتاں جہنم دے اندر سب تو زیادہ. یا رسول اللہ وجہ کی ہے؟ آپ نے فرمایا اس وجہ تو کیونکہ انہاں دی چغلیاں دی بڑی عادت ہے, انہاں دی غیبتاں دی بڑی عادت ہوندی ہے. اے بیبییاں ایک دوسرے نال بل کے بہ جان بڑیاں بڑیاں دیاں چغلیاں تے غیبتاں کردیاں نے. او میری مائیں تے میری بہنیں, اے میں پیغام دین آیا, اے جڑے نقطے سمجھان آیا, کاش کہ میرے علاقے دیاں ساریاں میریاں ماواں بہناں اج جمعے دے اندر موجود ہوندیاں, میں انہاں نو اسلام دے پردے دے احکامات دسدا. کاش کہ جڑیاں باتاں میں یاد کر کے آیا قرآن و سنت دی روشنی وچوں اج میں بیان کردا. کاش اج ہر بھائی اپنی بہن نو مسجد دے اندر لے کے آندا اور ہر بھائی دی بہن اے پیغام لے کے جاندی کہ عورت دا میں نہ گھر وچ قرار پکڑنا ہے. کاش اج ہر خاوند اپنی بیوی نو اپنی گھر والی نو اپنی مسجد دے اندر لے کے آندا, اوے اپنی بیوی نو پیغام سنوا کے جاندا کہ تیرا کام گھر دے اندر بیٹھ کے نمازاں ادا کرنا ہے, تیرا کام تے گھر دے اندر بیٹھ کے نوافل ادا کرنا ہے. توجہ کرنا, ایک بات سنانا چاہنا ایتھے, میں اگلی گل کرنا چاہنا. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے اندر آئے. نبی علیہ السلام جڑے ویلے مسجد نبوی دے اندر آئے, اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے مسجد نبوی دے اندر ویکھے ایک رسی بنی ہوئی ہے, ایک رسی لٹکی ہوئی ہے. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے سوال کیتا ایک کنے رسی بنی ہے مسجد دی چھت دے نال؟ جواب ملیا یا رسول اللہ اے تہاڈی گھر والی مومنہ دی ماں سیدہ زینب رضی اللہ تعالی عنہا نے رسی بنی ہوئی ہے. اللہ دے پیغمبر نے سوال کیتا زینب مسجد دے اندر رسی کیوں بنی ہوئی ہے؟ کہنے لگیاں یا رسول اللہ میرا دل کردا میں عبادتاں ہی کردی رہواں. اللہ دے پیغمبر رات دے وقت جڑے ویلے میں عبادت کرنیاں میں تھک جانیاں, میں تھک جانیاں, پھر اپنا بازو اس رسی دے نال پکڑ, اس بازو دے نال رسی نو پکڑ لینیاں کتے میں تھک کے عبادت کردی کردی گیری نہ جاواں, کتے میں تھک کے عبادت نہ چھوڑ دیاں. لوگوں انج عبادت کیتا کرو. میں اپنی ماواں تے بہناں نو پیغام دینا چاہنا وَأَقِمْنَ الصَّلَاةَ, پہلا کام یہ ہے کہ باہر نہیں نکلنا, اگر نکلنا ہے تے با پردہ نکلنا ہے, اور دوسرے نمبر تے اپنے گھر دے اندر بیٹھ کے نمازاں ہی نمازاں پڑھنیاں نے, اپنے گھر دے اندر بیٹھ کے نوافل ادا کرنے نے, اور تیسرے نمبر تے وآتین الزکاۃ, زکات ادا کرنی ہے. زکات دے اندر کوئی کمی کوتاہی نہیں کرنی, زکات ادا کرنی ہے. اور چوتھے نمبر تے وآتین اللہ
ورسولہ، چوتھے نمبر دے میں اپنی ہر آن والی ماں اور بہن نو پیغام دینا چاہنا، اپنے ہر آن والے بھائی اور بزرگ نو پیغام دینا چاہنا، میرے بھائیوں میرے بزرگوں، اے گلاں یاد کر کے، اے پوائنٹ یاد کر کے اپنی ماواں بہناں تک پہنچاؤ، اپنی عورتاں تک پہنچاؤ، اپنے گھراں تک پہنچاؤ۔ عورت دا پہلا کام ہے کہ با پردہ رہنا ہے تے گھر وچ رہنا ہے۔ عورت دی دوسری ذمہ داری یہ ہے وَأَقِمْنَ الصَّلَاةَ، نماز ادا کرنی ہے۔ عورت دی تیسری ذمہ داری یہ ہے وَآتِينَ الزَّكَاةَ، زکات ادا کرنی ہے۔ عورت دی چوتھی ذمہ داری یہ ہے کہ عورت دا کام ہے وَأَطِيعْنَ اللَّهَ وَرَسُولَهُ، اللہ اور اس کے رسول دی اطاعت کرنی ہے۔ اللہ اور اس کے رسول دی اطاعت، کوئی بھی اللہ اور اس کے رسول دی مرضی تو علاوہ کم نہیں کرنا، کسے دی غیبت تے چغلی نہیں کرنے، کسے دے تبصرے نہیں کرنے، کسے دے شکوے نہیں کرنے، کسے دے گلے نہیں کرنے، اللہ تے او دے رسول دی فرما برداری کرنی ہے۔ انشاءاللہ پھر کدی موقع ملیا اے تفصیل دے نال بات عرض کراں گا۔ میں پنجویں بات صحابہ اہل بیت دا تذکرہ کرنا چاہنا، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اہل بیت تو اللہ کریم نے ہر قسمی نجاست نو دور کر دیتا ہے۔ اہل بیت تو اللہ کریم نے ہر قسمی گندگی نو دور کر دیتا ہے۔ اتنا دنیا کائنات تے کوئی بندہ بھی پاک نہیں جتنا میرے پیغمبر دے اہل بیت پاک نے، اتنا کوئی بھی اس دنیا تے اچھا نہیں ہے جتنے میرے پیغمبر دے اہل بیت اچھے نے۔ محبت کیتا کرو اہل بیت دے نال، اور اہل بیت دی شہزادی میری اور تہاڈی ماں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ عنہا میں آج تذکرہ کرنا چاہنا، توجہ کرنا۔ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ عنہا کیسا شان ہے، کیسا مقام ہے۔ میرا مقصد یہ نہیں کہ بہت لمبا موضوع بیان کراں، میرا مقصد یہ ہے کہ گھریلو مسائل بیان کراں تاکہ تیرے میرے گھر دے اندر وہی سسٹم آ جائے جو اللہ دے پیغمبر دے گھر دا سسٹم سی، تاکہ تیرے میرے گھر دے اندر وہی معاملات آ جان جو اللہ دے پیغمبر دے گھر دے معاملات سن۔ سیدہ عائشہ رضی اللہ عنہا دی 9 سال دی عمر دے اندر شادی ہوئی ہے، نکاح ہویا ہے۔ سیدہ عائشہ رضی اللہ عنہا نبی علیہ السلام دے گھر آئیاں، آئے کیڑے گھر آئیاں توجہ کرنا ذرا، اے 6-7 فٹ لمبا، اے 6-7 فٹ چوڑا گھر ہے۔ کوئی تساں سوچا ہوئے گا کوئی کوٹھی ہوئے گی، کوئی بنگلہ ہوئے گا، کوٹھیاں چنین والے ہو، بنگلیاں چنین والے ہو، اللہ دیاں نہ شکریاں کر دے ہو۔ اے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ جس گھر دے اندر آ کے رہیاں نے 6-7 فٹ چوڑا ہے، 6-7 فٹ دی چوڑائی ہے، اور اس گھر دی جڑی چھت ہے تساں سوچیا ہوئے گا شاید کوئی بڑی وڈی سیلنگ ہوئی ہوئے گی، لینٹر پے ہون گے، نا میرے بھائی کھجور دیاں چھڑیاں نال چھت پئی ہوئی ہے۔ سیدہ فرمانیاں نے اتنی اونچی چھت سی، پتھر دیاں دیواراں سن، اور اتنی اونچی چھت سی کہ کوئی بندہ اگر ساڈے حجرے چ کھڑا ہوندا سی تے چھڑیاں او دے سر دے اوتے لگدیاں ہوندیاں سن، چھڑیاں او دے سر وچ لگدیاں۔ اے کیدا گھر ہے میری اور تہاڈی ماں سیدہ عائشہ رضی اللہ عنہا دا گھر ہے۔ اے کیدا گھر ہے امام الانبیاء دا گھر ہے۔ اے کیدا گھر ہے اے نورے تے نارے دے سردار دا گھر ہے۔ اے کیدا گھر ہے اپنے تے پرائیں دے سردار دا گھر ہے۔ اے کیدا گھر ہے اے نبیاں دے سردار پیغمبر دا گھر ہے۔ 6-7 فٹ چوڑا کمرہ ہے، پتھر دیاں دیواراں نے، چھت کھجوراں دیاں چھڑیاں نال بنی ہوئی ہے۔ توجہ کرنا، سیدہ کولوں پوچھا گیا امی جان جدوں بارش ہوندی سی کی حال احوال ہوندا سی؟ سیدہ فرماندیاں نے جدوں بارش ہوندی سی اودوں ساڈا سارا حجرہ ترمدا سی، اسی ایک نکر وچ بیٹھ کے، اللہ دے پیغمبر بھی ایک نکر تے کونے
کونے چ بہ جاندے سن میں بھی ایک کونے چ بہ جاندی ساں بارش ساری رات اپنے کمریاں دے اندر سکون دیاں نینداں کرن والے ہو جتنی طوفانی بارش آوے سکون دیاں نینداں کر رہے ہوندے ہو اگر رات دا بارش آ جاندی میری اور تہاڈی ماں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ عنہا ساری رات ایک نکر چ بہ کے گزار دیاں اج بنگلے تے کوٹھیاں چ رہ کے میری اور تہاڈی ماں بہن شکوے کر دیے میں جدوں دی تیرے گھر آئیاں مینوں ملیا ہی کی ہے ذرا غور کر سیدہ کولوں پوچھا گیا ایک دن سیدہ کہن لگیاں میرے بابا جان ابو بکر صدیق نے ایک بکری دے گوشت دی دستی بھیجی ہے رات دا وقت سی میں پکڑ کے بیٹھی رہیاں رات دا وقت اندھیرے دے اندر میں اور میرے پیغمبر میرے خاوند میرے گھر والے حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے اس دستی نو کٹیا میں پکڑ کے بیٹھی رہی سیدہ فرماندیاں نے اندھیرے دے اندر اسی دستی کٹی پوچھن والے نے پوچھیا اے گوشت اندھیرے دے اندر کیوں بنا دے رہے ہو تواڈے گھر دے اندر کوئی دیوا نہیں سی ہے اور لائٹاں لان والے ہو سون ویلے زیرو دا بلا بلیدا لگا ہویا ہے نمائشی لائٹاں علیحدہ لگیاں ہوئیاں نے تیرے میرے گھر دے اندر فانوس علیحدہ لگے ہوئے نے تیرے میرے گھر دے اندر ذرا پیغمبر خدا دے گھر دا عالم تے ویکھ میری ماں عائشہ دے گھر دا عالم تے ویکھ اللہ دی قسم ہے سیدہ فرماندیاں نے میرے گھر وچ دیوا ہی کوئی نہیں سی ہے میرے گھر چراغ ہی کوئی نہیں سی ہے چراغ نہیں سی ہے اگر چراغ واسطے کدی نہ کدی ساڈے گھر دے اندر تیل ہوندا سی تے سیدہ فرماندیاں نے اس تیل نال اسی کھانا کھا لیندے ساں کدی اسی چراغ واسطے تیل استعمال نہیں سی کیتا لوگو انج گزارو زندگی ایک ہفتہ تے گزار کے ویکھے میری اور تہاڈی ماں بہن ایک ہفتہ تے گزار کے ویکھو اس طرح زندگی جویں امہات المومنین نے گزاری ہے جویں میری اور تہاڈی ماں سیدہ عائشہ صدیقہ نے گزاری ہے سیدہ فرماندیاں نے جدوں میری شادی ہوئی اللہ دے پیغمبر دے نال میں اللہ دے پیغمبر دے گھر آئیاں صرف ایکو بستر سی ساڈے گھر دے اندر اور بستر ہی کوئی نہیں سی اج 10 بسترے اپنی پیٹیاں دے اندر بھی ماں تے بہن سام کے کہندی ہے میرے کول ہے ہی کچھ نہیں اج علیحدہ کمبل اج بڑے اعلی قسمی کمبل سردیاں دا کمبل علیحدہ گرمیاں دا کمبل علیحدہ اے سی والا کمبل علیحدہ لیکن میری اور تہاڈی ماں سیدہ عائشہ فرماندیاں نے اللہ دے پیغمبر دے کول صرف ایک چادر سی جڑی اسی اوتے لے کے سوندے ساں تے تھلے بستر چمڑے دا ایک چمڑا سی رنگیا ہویا چمڑا اس بستر دے تھلے نرم کرن واسطے اسی سریکی دے اندر چھڑیاں دے پوترے کہندے نے پنجابی دے اندر چھڑیاں کھجور دیاں چھڑیاں کھجور دے پتے تھلے پا کے اتے چمڑا پا کے اسی سو جاندے ساں صرف ایک بستر دے نال میری اور تہاڈی ماں نے گزارا کیتے کئی عرصے بعد دوسرا بستر ملیا پھر کچھ تکیے بنائے سیادہ نے اس حجرے دے اندر 50 سال دا عرصہ گزاریا لوگو ایک ایسا عالم ہے ذرا تصور تے کر عالم دے اندر سوچ تے صحیح 6-7 فٹ دا کمرہ ہوئے چھت کھجور دی بنی ہوئی ہوئے گھر دے اندر ایک کوئی بستر ہوئے لیٹ تے چراغ کوئی نہ ہوئے ایسیاں تھلے سون والے ایسیاں تھلے آرام سکون کرن والے میرے پیغمبر دے گھر کوئی پکھا بھی موجود نہیں سی ذرا انج دی زندگی تے گزار ذرا انج دی زندگی تے بسر کر میرا دل کردا ہے میں اپنے پیغمبر دی بیوی میری اور تہاڈی ماں سیدہ عائشہ رضی اللہ عنہا دا ایک لمحہ بیان کراں لیکن وقت اجازت نہیں دیندا اگلی بات تے توجہ کرنا سیدہ فرماندیاں نے کہ جدوں اسی مکے دی طرفوں مدینے ہجرت کر کے آئے مدینے آ کے کدی بھی پوری زندگی دے اندر میں 3 دن مسلسل گندم دی روٹی نہیں کھادی ہے اللہ میں قربان جاواں کیسی سیرت ماں عائشہ دی او میریاں ماواں بہناں سنو اپنے خاوند دے شکوے کر دیاں روز شکوے کر دیاں گوشت نہیں ملدا ذرا توجہ تے کر میری ماں فرماندیاں نے کدی بھی پوری زندگی دے اندر 3 دن مسلسل گندم دی روٹی نہیں کھادی میں اگلی بات تے توجہ کرو حضرت انس فرماندے نے میں اللہ دے پیغمبر دی 10 سال خدمت کیتی میں چھوٹا جہا بچہ سا ہر گھر دے اندر چلا جاندا سا میرے پیغمبر دیاں ٹوٹل 11 بیویاں سن لیکن 2 فوت ہو گئیاں
9 بیویاں 9 ازواج میرے پیغمبر دیاں اکو وقت دے اندر میرے پیغمبر دے گھر سن. حضرت انس فرماندے نے بخاری مسلم دی روایت ہے اپنی طرفوں بات نہیں کر رہا. حضرت انس فرماندے نے پورے 10 سال دے عرصہ دے اندر میں کدی بھی اللہ دے پیغمبر دے گھر ایک سا گندم تے ایک سا گھی نہیں سی ویکھیا. ایک سا پتہ کتنا وزنی ہوندا ہے 2.5 کلو گندم میں اللہ دے پیغمبر دے گھر کدی بھی نہیں سی ویکھی تے 2.5 کلو گھی بھی میں اللہ دے پیغمبر دے گھر کدی بھی نہیں سی ویکھیا. لوگو اے ہے اہل بیت دی زندگی, اے ہے میری اور تہاڈی ماں سیدہ عائشہ رضی اللہ عنہا دی زندگی. اج تو تے میں 100 من بھڑولیاں چ بھر کے پھر بھی اللہ دی ناشکری کردیاں. دیکھ میری ماں نے کیسی زندگی گزاری ہے. 10 سال دے اندر حضرت انس فرماندے نے 9 گھراں دے اندر میں 1.5 کلو بھی گندم کدی جمع نہیں ویکھی. اگلی بات تے توجہ کری, اگلی بات اس تو زیادہ قیمتی اے بھی بخاری مسلم دی روایت ہے. سیدہ عائشہ رضی اللہ عنہا فرماندیاں نے کدی بھی زندگی دے اندر جدوں بھی سانو 2 ٹائم دی روٹی ملدی سی, 2 ٹائم دا کھانا ملدا سی. ایک اگر صبح ٹائم روٹی ملدی سی تے پھر شام دا سانو کدی روٹی نہیں سی ملی بلکہ سی کھجوراں دے نال گزارا کردے ساں. اگر صبح ٹائم کھجور, شام ٹائم روٹی ملدی سی, پھر صبح ٹائم سانو کدی بھی کھجوراں نہیں سن ملی, سانو صبح ٹائم کدی بھی روٹی نہیں سی ملی بلکہ سی کھجوراں تے گزارا کردیاں ساں. اج غور تے کر اتنا کھانا موجود ہوندے گھر دے اندر پھر بھی اپنے خاوند دے شکوا کرن والی میری ماں بہن میں پیغام دینا چاہنا اپنی ماں دی سیرت تے غور تے کر. جدوں بھی 2 ٹائم دی روٹی ملدی سی, ایک ٹائم کھجوراں ملدیاں سن تے ایک ٹائم روٹی ملدی سی. اے تے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے گھر دا حال سی. لوگوں میری ماں دی شان, میری ماں دی عظمت دے کیا کہنے, میری ماں دے مقام دے کیا کہنے, سیدہ عائشہ رضی اللہ عنہا دی سیرت اور زندگی دے کیا کہنے. توجہ کرنا, توجہ کرنا. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمان, اللہ دے پیغمبر ایک دن گھر تشریف لے کے آئے. نبی علیہ السلام نے فرمایا عائشہ آج گھر دے اندر کوئی چیز کھان نو بھی ہے یا نہیں. سیدہ فرماندیاں نے یا رسول اللہ آج میں بھی بھکھیاں, میرے واسطے بھی کوئی چیز نہیں, تہاڈے واسطے بھی کوئی چیز نہیں. اللہ دے پیغمبر مسجد چلے گئے. دوسرا دن ہویا, اللہ دے پیغمبر نے پھر سوال کیتا سیدہ آج گھر کھان نو بھی کوئی چیز ہے کہ نہیں. سیدہ نے جواب دیتا یا رسول اللہ آج بھی کچھ نہیں. تیسرا دن ہویا, میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم مسجد نبوی تو آئے. اللہ دے پیغمبر فرماندے نے عائشہ آج گھر دے اندر کوئی شے کھان نو بھی ہے یا نہیں. سیدہ فرماندیاں نے یا رسول اللہ اج تے گھر دے اندر کوئی چیز نہیں. اللہ دے پیغمبر مسجد نبوی اندر چلے گئے. نبی علیہ الصلوۃ والسلام نے ایک کچھ صدقے دا مال آیا ہویا سی. اللہ دے پیغمبر نے او صدقے دا مال خرچ کر لیتا. صدقے دا مال خرچ کر کے آپ صلی اللہ علیہ وسلم گھر دے اندر آئے. سیدہ فرماندیاں نے یا رسول اللہ اے نال جڑی انصار دی عورت ہے, اس انصار دی عورت نے 9 یا 11 کھجوراں, راوی نو شک کے 9 یا 11 کھجوراں دے کے گئی ہے. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو بڑی بھوک لگی ہوئی سی. میرے اور تواڈے محبوب پیغمبر نے او کھجوراں کھا لیاں. آپ نے فرمایا عائشہ مینوں اے تے دس تو وی کھادیاں نے کہ نہیں. آکھن لگیاں یا رسول اللہ تسیاں کھادیاں تے میں کھادیاں ایک ہی گل ہے. اللہ دے پیغمبر نے فرمایا نا نا عائشہ مینوں اے دس تو وی کھجوراں کھادیاں نے کہ نہیں. آکھن لگی یا رسول اللہ میں کیا تے ہے تساں کھادیاں یا میں کھادیاں ایک ہی گل ہے. اللہ دے پیغمبر نے فرمایا عائشہ انج لگتا ہے اج تو بھی بھوکی ہے, تم بھی کوئی چیز نہیں کھادی. میرے پیغمبر نے فرمایا عائشہ آج رحمت دا دریا جوش چایا ہے. مانگ کی منگنا چاہنی ہے, سوال کر کی سوال کرنا چاہنی ہے. سیدہ دل دے اندر سوچن لگ پیاں اج اللہ دے پیغمبر نے بڑی وڈی آفر دیتی ہے. اج تے بڑا کچھ اج دی میری ماں بہن ہوندی تے کہندی گڈی لے آ دے, بنگلہ بنوا دے, کوٹھی بنوا دے, فلاں چیز کوئی نہیں, اتنا زیور کوئی نہیں, فلاں بندے کولو اتنا مال ہے, اے مال لیا دے, اتنا کچھ لیا دے. ذرا توجہ کریا جے میری ماں دی سیرت تے. میری ماں جواب دین لگیاں یا رسول
اللہ اگر اتنی بڑی آفر دیتی جے تے مینوں سوچن جو سیدہ نے سوچیا سیدہ دے گھر ویکھو تا چراغ کوئی نہیں سیدہ دے گھر ویکھو تا اکو بستر سیدہ دے گھر ویکھو تا چھت صحیح کوئی نہیں بارشاں آندیاں نے سیدہ نو اگر ویکھو تے 3 دناں دی بھوک ہے میرے پیغمبر کہہ رہے نے عائشہ مانگا جو تو منگے گی میں تینوں اللہ کو لے کے دیاں گا میری اور تہاڈی ماں کہن لگیاں ہائے اللہ تو میرے پورے خطبے چ اگر توجہ نہیں کیتی صرف ایک گل اے توجہ نال سن لے میں سمجھاں گا کہ میرا جمعہ پڑھان دا حق ادا ہو گیا ذرا توجہ کری میری ماں تے بہن میرا ہر بھائی بزرگ اس بات تے توجہ کرے سیدہ نے اے نہیں آکھیا یا رسول اللہ کوئی مال لے دو سیدہ نے اے نہیں آکھیا یا رسول اللہ ویکھو نا چھت کوئی نہیں چنگی جی کوئی چھت پوا دیو سیدہ نے اے نہیں آکھیا یا رسول اللہ میرے کناں وچ زیور کوئی نہیں ادھارے زیور لے کے جانیاں مینوں اگر کتے جانا پے جائے کوئی زیور لے دیو نا نا میری ماں کہن لگی اللہ دے پیغمبر مینوں دنیا وچ 2 چیزاں لے دیو تے آخرت وچ ایک چیز لے دیو اللہ دے پیغمبر نے فرمایا شاید انج ہوے گا کہ دنیا وچ کوئی کھان پین نو منگے گی سیدہ فرماندیاں نے یا رسول اللہ اگر دنیا وچ لے کے دینا چاہندے ہو کوئی مال نہیں چاہیدا کوئی دولت نہیں چاہیدی بلکہ دنیا وچ اللہ کولوں دعا کرو اللہ مینوں صبر دی توفیق دے وے تے شکر کرن دی توفیق دے وے سیدہ فرماندیاں نے یا رسول اللہ اے بھوکاں دے اوتے اللہ صبر دی توفیق دے وے دکھاں تے اللہ صبر دی توفیق دے وے اور آخرت وچ مینوں جنت لے کے دیو ہائے اللہ میں قربان جاواں کتنی پیاری سوچ ہے کتنی اچھی سوچ ہے میری اور تہاڈی ماں عائشہ صدیقہ رضی اللہ عنہا دی میں اپنی ہر ماں تے بہن نو ایہو ہی پیغام دینا چاہنا وا او میری ماں بہن جدوں بھی منگیا کر دنیا تے یا صبر منگیا کر یا شکر منگیا کر اگر آخرت واسطے منگیا کر تے جنت دا سوال کیتا کر اللہ رب العالمین تیری عزت دی حفاظت کرے گا اللہ رب العالمین تینوں دنیا تے ہر چیز عطا کرے گا اللہ جنت بھی عطا کرے گا اگلی بات تے توجہ کرنا اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی گھر والی میری اور تہاڈی ماں سیدہ عائشہ فرماندیاں نے جدوں اللہ دے پیغمبر 12 ربیع الاول نو اس دنیا نو چھوڑ کے چلے گئے وفات پا گئے میں ویکھیا میرے گھر دے اندر تیل بھی کوئی نہیں سی تیل جڑے نال میں چراغ جلا سکاں اللہ دے پیغمبر جدوں وفات پا گئے میرے گھر دے اندر کھان پین نو کوئی چیز نہیں سی میں ویکھیا کچھ جو پے ہوئے سن میرے دروازے دے اوتے تاک دے اوتے کچھ جو پے ہوئے سن او میں جو اٹھا کے کھاندی رہیاں بڑا عرصہ کھاندی رہیاں اللہ نے رحمت عطا کیتی اللہ نے برکت عطا کیتی کیونکہ میری ماں صبر کرن والی سی میری ماں شکر کرن والی سی لا ان شکرتم لازیدنکم ولا ان کفرتم عذابی لشدید اگر شکر ادا کرو گے تے تھوڑی نو بہتا کر دیاں گا اگر شکر ادا نہیں کرو گے تے اللہ فرماندا ہے پھر میرا عذاب ہی آ جائے گا توجہ کرنا سیدہ فرماندیاں نے کچھ جو جڑے میرے تاک تے پئے ہوئے سن میں کتنا عرصہ جو کھاندی رہی میں ویکھیا کہ جو ختم ہون نو ہی نہیں ہوندے پئے سیدہ فرماندیاں نے ایک دن میں جو اٹھائے اور جو اٹھا کے انہاں دا وزن کیتا جڑے ویلے میں وزن کیتا تے او جو بھی ختم ہو گئے اس تو بعد کئی دن میرے فاقے دے اندر گزر جاندے سن کئی دن میرے بھوکیاں گزر جاندے سن لوگو ذرا توجہ کرنا میری اور تہاڈی ماں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا کیسی سیرت گزاری ہے کیسی زندگی گزاری ہے اگر توجہ کرو تے بڑی قیمتی بات تواڈے حوالے کرنا چاہنا میری اور تہاڈی ماں سیدہ عائشہ فرماندیاں نے کہ ایک دن میرے گھر دیکھو ایک دن سیدہ عائشہ دے گھر ایک دروازہ کھٹکھٹیا باہر کوئی غریب آیا ہوا ہے مسکین آیا ہوا ہے کہن لگا
امی جان میں بھکا ہاں میرے بچے بھکھے نے بچیاں دی بھوک نہیں ویکھی جاندی اللہ نے تانوں بڑا ملکہ تے بڑی عزت تے عظمت عطا کیتی ہے ایک میرے واسطے دعا بھی کرو تے دوجا مینوں کھان واسطے بھی کچھ دے دیو سیدہ نے انج کچھ درہم اپنے گھر وچوں اٹھائے اور اٹھا کے انہوں دین لگیاں کہن لگیاں ذرا ایتھے رک میں ہونی آواں سیدہ گھر گئیاں انہاں درہماں نوں خوشبو لگائی خوشبو لگا کے دتے سیدہ نے جس ویلے درہم دتے انہیں ویکھیا کہ نہ درہماں چوں خوشبو آ رہی ہے سیدہ نوں سوال کرن لگا امی جان درہم تے دتے جے لیکن خوشبو کیوں لائی جے سیدہ فرماندیاں نے میں خوشبو اس وجہ تو لائی ہے تاکہ مینوں ایک صدقہ کرن دا ثواب مل جائے دوجا خوشی دے نال صدقہ کرن دا ثواب مل جائے خوشبو لگان دا بھی ثواب مل جائے ہائے اللہ میں قربان جاواں اج تیرے میرے معاشرے دے اندر کوئی بندہ منگن آ جائے 10 گلاں سنائی دیاں نے انہوں تے پھر 10 روپے دینے آ او بھی 10 روپے ٹوٹے پھٹے اگر دکان تے کوئی بندہ منگن والا آ جائے تے دکان دے اوتے 1 روپے دا ٹھیپا رکھیا ہوندا ہے انہوں دینے آ تے نال 10 گلاں سنانے آ تو کم نہیں کر سکدا تو کما نہیں سکدا تو فلاں کام نہیں کر سکدا منگن آ جاندے ہو ہر ویلے بھی ہاتھ اڈیا ہوئے اگر تو تے میں کسے غریب نو کوئی کپڑیاں دا سوٹ دینا ہوئے تے او دنیا جڑا سی بار پا کے جتے بازار چلیے تے شرم ہوندی ہوئے او سوٹ غریب نو دے دینے ہائے اللہ میں قربان جاواں میری ماں دی سیرت تے غور تے کر اگر درہم بھی خرچ کر دیاں نے تا خوشبو لگا کے کر دیاں نے اگر تو تے میں کسے غریب نو کوئی چیز دینی ہوئے دکان تے جائی دے یار ایسی چیز دے گھٹیا چیز دے جو سا صدقہ کرنا ہے اللہ دی راہ وچ صدقہ کرنا ہوئے گھٹیا چیزاں لے کے آندے ہو جڑے بستر خراب ہو جان او بستر لوگاں نو دیندے ہو جڑا فروٹ گلیا سڑیا پیا ہوئے جڑا تیرے بچے نہ کھاندے ہون او بچیاں نو کھواندے ہو ذرا غور تے کر میری ماں دی سیرت تے میری ماں نے جدوں بھی کوئی صدقہ بھی کرنا ہے تے درہماں نو خوشبو لا کے کرنا ہے میری اور تہاڈی ماں نے جدوں بھی کوئی چیز صدقہ کرنی ہے تے خوشی دے نال کرنی ہے اج تو تے میں کسے بندے نو زکات دینی ہوئے حالانکہ زکات دینا ساڈے اوتے فرض ہے اے کوئی اگلے بندے تے احسان نہیں کیتا بلکہ اپنا فرض ادا کیتا ہے تے انہوں کہنے یار دعا کر دیا کر کیوں دعا کرے تیرے تے کوئی احسان تے نہیں کیتا تو تے اپنا فرض ادا کیتا ہے اگر کسے غریب نو کوئی چیز دے دینے فلاں ساڈا کام تو نہیں سی کیتا جا اسی تینوں نہیں دینا لیکن میری اور تہاڈی ماں جدوں بھی صدقہ کر دیاں سن خوشی دے نال کر دیاں سن بخوشی کر دیاں سن اگلی بات سمجھاواں میں اپنی بات ختم کراں میرے کول موضوع بہت لمبا ہے لیکن وقت اجازت نہیں دیندا توجہ کرنی اے آخری بات بڑی بھی قیمتی بات ہے اگر اس تے تو غور کر لیا اللہ دی قسم ہے میرا ایمان ہے میرا یقین ہے ہو سکتا ہے تیری زندگی بدل جائے ہو سکتا ہے تیری زندگی دے اندر انقلاب آ جائے میری ماں بہن بھی غور کرے میرا ہر بھائی غور کرے صرف ایک بات اے دے تے غور کر لو جڑے ستے پیو جاگ جاؤ جنہاں دے ذہن تے خیالات دور گئے ہوئے نے ذرا میری طرف توجہ کرنا اللہ تعالیٰ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی گھر والی میری اور تہاڈی ماں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن اپنے گھر دے اندر بیٹھی ہوئیاں نے رو رہیاں نے میرے پیغمبر آئے آپ نے فرمایا عائشہ کیوں رو رہی ہیں سیدہ نے جواب دیتا یا رسول اللہ ایک عورت آئی ہے میرے کولوں نے صدقے دا سوال کیتا ہے میں انہوں صدقے دا مال دیتا ہے میں انہوں روٹی دیتی ہے پھر مینوں کہن لگی اللہ تینوں قبر دے عذاب کولوں بچاوے سیدہ فرمانیاں نے یا رسول اللہ کیا سانو بھی قبر دا عذاب ہوے گا میرے پیغمبر نے فرمایا عائشہ عذاب القبر حقن عذاب القبر حقن عذاب القبر حقن عائشہ اپنی
نماز دے اندر اپنی ہر دعا دے اندر قبر دے عذاب کو لو پناہ منگیا کر، کیونکہ قبر دا عذاب حق ہے، قبر دا عذاب سچ ہے، قبر دا عذاب پر حق ہے۔ ذرا توجہ کریں، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی گھر والی میری تڑی ماں سیدہ عائشہ رضی اللہ عنہا ایک دن اپنے گھر دے اندر بیٹھی ہوئی نے، ٹنکا اٹھایا انج ایک درخت دا پتا اٹھایا، پتا اٹھا کے ٹنکا اٹھا کے تے رو رہی نے۔ روایت دے اندر مل دے امی جان دی آنکھاں وچوں آنسو اتنے بہے کہ میری ماں دا دوپٹا آنسواں دے نال بھر گیا۔ میری ماں دا دوپٹا اے کون عائشہ ذرا توجہ کری، 50 سال جس عائشہ نے میرے پیغمبر دے حجرے چ گزارے، اور اللہ دے پیغمبر نے فرمایا ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، اے جنت دا باغیچہ ہے ماں عائشہ دا حجرہ، اے جنت دا باغیچہ ہے ماں عائشہ دا حجرہ۔ جنت وچ بیٹھ کے میری اور تہاڈی ماں رو رہیاں نے، ہاتھ وچ ٹنکا اٹھایا ہوا ہے، آنسواں دے نال دوپٹا بھر گیا۔ سیدہ عائشہ نو سوال کرن والے نے سوال کیتا اماں جی کیوں رو رہی ہو، اماں جی وجہ کی ہے رون دی، تساں ہوئی تے ہو جنوں اللہ دے پیغمبر نے فرمایا ہے عائشہ میری دنیا وچ بھی بیوی ہے، عائشہ آخرت وچ بھی میری بیوی ہوئے گی، عائشہ میری دنیا وچ بھی بیوی ہے، عائشہ جنت وچ بھی میری بیوی ہوئے گی۔ امی جان تہاڈا مقام تے اعلی ہے، سب نالوں اونچا مقام تہاڈا ہوئے گا، کیونکہ اللہ دے پیغمبر نے مقام محمود تے رہنا ہے، سب تو اونچا اللہ دا عرش ہوئے گا، اللہ دے عرش دے تھلے اللہ دے پیغمبر دا گھر ہوئے گا، اور تسی اللہ دے پیغمبر دی گھر والیاں ہو، تساں اللہ دے پیغمبر دے نال ہی تے رہنا ہے، تساں اللہ دے پیغمبر دے کول ہی تے رہنا ہے۔ امی جان تسی نہ روو، امی جان کیوں رو رہی ہو، جنت وچ سب تو اونچا تے اعلی مقام ہے تہاڈا، پھر کیوں رو رہی ہو؟ امی جان فرماندیاں نے، میری اور تہاڈی ماں جان فرماندیاں نے یا لیتنی کنت واقعتا من هذه الشجر، یا لیتنی کنت واقعتا من هذه الشجر، یا لیتنی کنت واقعتا من هذه الشجر۔ امی جان رو رو کے فرماندیاں نے کاش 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 میں انسان نہ ہوندی، کاش میں اس درخت دا پتا ہوندی، مینوں جانور کھا جاندا، مینوں اللہ کل قیامت والے دن اللہ دے سامنے کھڑے ہو کے حساب نہ دینا پیندا۔ ہائے اللہ میں قربان جاواں، اگر میری ہر ماں تے بہن دی اے ہوئی سوچ بن جائے اس دنیا چوں فتنہ ختم ہو سکدا ہے، اگر میرے ہر بھائی تے بہن دی ہوئی سوچ بن جائے دنیا چوں ہر قسمی فتنے ختم ہو سکدے نے، ہر قسمی تباہیاں ختم ہو سکدیاں نے، گھراں چ اللہ دی رحمت آئے گی، اللہ دی برکت آئے گی۔ جدوں بھی ہر ماں بہن دی اے ہو سوچ ہوئے گی یا لیتنی کنت واقعتا من هذه الشجر، کاش کہ میں انسان نہ ہوندی، میں اس درخت دا ایک پتا ہوندی تے جانور مینوں کھا جاندے تے کل اللہ نو حساب نہ دینا پیندا۔ اللہ تعالی دا قرآن ہے، اللہ کریم نے اعلان فرمایا ہے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرُّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أَهْلَ البيت ويطهركم تطهيرا وآخر دعوانا